السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ الحمدللہ علی نعمہ الظاہرۃ والباطنۃ قدیما وحدیثا، والصلاة والسلام علی نبیہ ورسولہ محمد وآلہ وصحبہ الذین سعوا فی نصرۃ دینہ سعیرا حثیثا، وعلى أتباعهم الذين ورثوا علمهم، العلماء ورثة الأنبياء. أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم إني أسألك علما نافعا، رب زدني علما، رب زدني علما، رب زدني علما. رب اشرح لي صدري ويسر لي أمري، واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا، وإن تولوا فإنما هم في شقاق، فسيكفيكهم الله وهو السميع العليم. علی دا ذکر کرنا، علی دا ذکر کرنا، سعادتاں وچ شمار گوندا ہے.
علی دا ذکر کرنا سعادتاں وچ شمار گوندا ہے علی دا ذکر کرنا کرامتاں وچ شمار گوندا ہے علی دا ذکر کرنا شرافتاں وچ شمار گوندا ہے علی بھی پاک علی بھی پاک حسن بھی پاک حسین بھی پاک فاطمہ بھی پاک علی دا ذکر کرنا شہادتاں وچ شمار گوندا ہے ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے حضرات دی وقار آج دے اس عظیم و شان فقید المثال خطبہ جمعہ المبارک کے اندر میرے پیغمبر علیہ السلام دے چوتھے خلیفہ سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ انہاں دے مناقب و فضائل بیان کرن دا ارادہ رکھنا کون سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر علیہ السلام نے انہاں کو نیت ابو الحسن اور ابو تراب کو نیت ہے انہاں دی اور انہاں دے والد دا نام ابو طالب انہاں دے والد دا نام ہے سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ انہاں نے بچپن اندر میرے پیغمبر علیہ السلام دا کلمہ پڑھے اور پڑھ کے مسلمان ہو گئے میرے پیغمبر علیہ السلام مفسرین فرماتے ہیں کہ بچپن اندر بچیاں اندروں سب تو پہلا اگر کلمے کا نعرہ لگائے سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ نے لگائے اور انہاں دی محبت میرے پیغمبر دے نال کیسی محبت ہے میرے پیغمبر علیہ السلام تے اپنا تن من دن قربان کیتا ہے اس قدر کیتا ہے بچپن تو لے کے اپنے آخری سانسہ تک میرے پیغمبر دی کدی نافرمانی کیتی نہیں کیتی اگر میرے پیغمبر نے کہہ دیتا ہے دن ہے سیدنا علی نے مان لیا سونیا دن نے اگر میرے پیغمبر نے کیا رات سیدنا علی نے عرض کی تھی سونیا رات اگر میرے پیغمبر نے کیا خدا غزوے اندر چلے جاؤ سیدنا علی چلے گئے اپنی جان دی پرواہ کی تھی بولو اپنی جان دی پرواہ نہیں کی تھی پھر لقب کی ملی ہے لقب میرے پیغمبر نے دیتے حیدر کرار شیر خدا رضی اللہ تعالی عنہ اج ذرا ذوق دے نال شوق دے نال بیٹھنا ہے
کیونکہ ساڑھے تے ایک تومت ایک بات ایک ساڑھے تے الزام لگایا جاندے کہ اسی سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی عقیدت ادب اور احترام نہیں کرتے، تو میری گزارش ہے ذرا شیر دا تذکرہ سننا ہے کہ تسی بھی شیر بن کے بیٹھ رہے تھے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سانو سارے پہلے سمجھن تو بعد کو دیتے عمل کرن دی توفیق عطا فرما دے۔ آواز بھی ذرا شیرانی کھول دو میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک میں نازل ہونے والا اللہ دا قرآن سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی مناقب و فضائل سیدنا علی دی سیرت کا تذکرہ کس انداز میں بیان فرما رہے۔ اللہ اکبر اللہ تعالی فرماتے ہیں فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ اللہ اکبر اللہ تعالیٰ فرماتے ہیں اے میرے پیغمبر اعلان کر دو اپنی زبان نبوت کو اعلان کرنا ہے۔ اللہ اکبر اللہ جی کس بات کا اعلان فرمانا ہے؟ اللہ فرماتے ہیں میرے پیغمبر اعلان اس بات کا فرمانا ہے میرے پیغمبر علیہ السلام نے اگر یارہ جیسا ایمان لے کے آؤ گے، اگر میرے پیغمبر دے صحابہ جیسا ایمان لے کے آؤ گے، پھر تسی ہدایت یافتہ ہو گے، پھر تسی جناب ایمان لے کر کے آؤ گے۔ اللہ اکبر اللہ اگر اسی تیرے پیغمبر دے یارہ جیسا ایمان نہیں لے کے آؤں گے ہوئے گا کہ اللہ تے پیغمبر فرماتے ہیں تھوڑا ایمان قابل قبول ہو سکتا نہیں ہو سکتا۔ اللہ اکبر تائیں تے اللہ تے پیغمبر علیہ السلام نے اپنی زبان نبوت کو اعلان فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ۔ اللہ کے پیغمبر فرماتے ہیں کائنات کے لوگوں اپنا ایمان اجدا لے کے آؤ جدا سیدنا علی نے میرے تے ایمان نہیں آتے، جدا سیدنا علی نے ایمان قبول کیتا ہے۔ اللہ اکبر اللہ میرے پیغمبر علیہ السلام دیکھنا ذرا سیدنا علی نے ایمان کے جو قبول کیتا ہے، ادھر میرے پیغمبر اسلام کی دعوت دیتے پہ ہیں، ادھر میرے پیغمبر اسلام کی دعوت دیتے پہ ہیں۔ قولوا لا مسلمان کو جاؤ بھائی میرا پیغمبر کتنا پیاری اپنی امت دے نال، کتنا درد میرے پیغمبر ہو اپنی امت دے نال کائنات لوگوں میرا پیغمبر کلمہ پڑھاتا ہے کیوں پڑھاتا ہے میرا پیغمبر کتے میری امت جہنم دے اندر نہ چلی جائے، کتے میری امت نو جہنم دا عذاب نہ ہو جائے۔ اور یار ایسا پیغمبر اللہ نے سانو عطا کیتا ہے۔ آج تیریاں بے وفائیاں کیوں نہیں ختم ہوندیاں؟ آج تیریاں بے وفائیاں کیوں ختم نہیں تو کرتا؟
मैनू कलमा पढ़ा के मुसलमान कर दो, मैनू कलमा पढ़ा के मुसलमान बना दो, अपना सहाबी बना दो। मेरे पैगंबर फरमाते हैं नहीं पढ़ना अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह, अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह। सैयदना अली कलमा पढ़ते मुफस्सिरीन फरमाते हैं 8 या 9 साल की उम्र है। आज तेरा बच्चा 8-9 साल तक गाने सुनता पिया है। आज तेरा बच्चा 8-9 साल तक बगैर नियत करता पिया है। आज तेरा बेटा 8-9 साल का बेटा बेभैयाइयां का मुबतला है। मगर कुर्बान जावा सैयदना अली कलमा पढ़ते हैं मेरे पैगंबर दी रिदाए रहमत दे थल्ले आ जाते हैं। मेरे पैगंबर दे करीब आके बहना शुरू कर देते हैं। ऐसे करके बड़ी मजे की बात ऐसे करके सैयदना अली मुर्तजा रज़ी अल्लाह तआला अन्हु अपने घर अंदर चले गए हैं। एक दिन गुजरिया, 2 दिन गुजरे, 3 दिन गुजरे। बाप पूछता है बेटा एक ही करता पिया है? बेटा लात नु छोड़ दिता ही, बेटा मनात नु छोड़ दिता ही, बेटा उज़्ज़ा ते हुबल नु छोड़ दिता ही। सैयदना अली फरमाते हैं बाबा बिल्कुल छोड़ दिता है। बाप ने वो की जवाब दिता है ए नहीं किया। आज साडे बाप की कहते ने बेटा मैं जिधर चल रहा तू भी बोलो, तू भी उधर चल। अगर तू उधर नहीं चलेगा तेरा मेरा ताल्लुक बोलो, तेरा मेरा ताल्लुक नहीं हो सकता। मगर कुर्बान जावा मैं अपने पैगंबर दे चाचा तो है मुस्लिम है। अल्लाहु अकबर अल्लाह। मगर जवाब की देते ने कहते ने बेटा अली है तो तू मेरा बेटा है, कलमा पढ़ लिया ही मैं ना अपने भतीजे दियां गारंटियां देना। अल्लाहु अकबर अल्लाह। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम सुभान अल्लाह सुभान अल्लाह। कैसा पैगंबर, काफिर भी मेरे पैगंबर दियां गवाहियां देंदे पे ने, अपने ते अपने बेगाने भी गवाहियां देंदे ने कि नहीं बोलो, अपने ते अपने तुसी ते देनी देनी है। क्यों कि मेरे पैगंबर ने तुहानू जन्नत दियां गारंटियां च दित्तियां ने। मगर बेगाने ओ बेगाने जेड़े मेरे पैगंबर नु तस्लीम नहीं करते, ए अबू तालिब की कहना मेरे बेटा अली नमाज तू पढ़ता पिया है, रुकू तू करता पिया है, सजदा तू करता पिया है, उस अल्लाह के सामने झुकता पिया। मगर मैं अपनी जुबान तो अपने भतीजे का ऐलान करना, मेरा भतीजा मुकम्मल तेरू गलत रस्ते पे कभी नहीं लाएगा। अल्लाहु अकबर। बेटा कभी कलमा न छोड़ना, बेटा कभी मुहम्मद रसूलुल्लाह के पीछे न लगना छोड़ना। अल्लाहु अकबर। कलमा पढ़ लिए और पैगंबर के पीछे चलदियां चलदियां चले जाना। अल्लाहु अकबर। बड़े कोटले दे आबासिया सैयदना अली ने कलमा पढ़ लिया है। कलमा पढ़ने के बाद मेरे पैगंबर के ऐसियां जाना कुर्बाना की दिया ने। मेरे पैगंबर के एक इशारे थे मेरे पैगंबर के अपना हर चीज कुर्बान करने वास्ते तैयार हो गए। अल्लाहु अकबर। नहीं समझ आई अल्लाह का कुरान ताई ते ऐलान करता भी आए, फरमाया फ़इन आमनू बिमिस्रि मा आमनतुम बिही फ़क़द इह्तदौ व इन तवल्लौ फ़इन्नमा हुम फ़ी शिक़ाक़। अल्लाह फरमाते हैं कायनात के लोगों अली जैसा ईमान लेके आओगे तुम्हारा ईमान का काबिल कबूल होएगा। अल्लाहु अकबर। मेरी मोहब्बत है, मेरा प्यार है, मेरी उल्फत है। असी ते कहने आ जिदा ईमान अली जैसा ना होए वो बंदा इस्लाम अंदर बोलो सुस्ती ते नहीं पई।
علی جیسا جدا ایمان نہ ہوئے وہ بندہ اسلام اندر دائرہ اسلام تو خارج ہے. میری آواز میری محبت سن لو. اسی کہنے علی ساڑھے سر دا بولو علی ساڑھے سر دا تاج ہے, عزت ہے, بلندی ہے. اگر کوئی پھر بھی نہ مننے تے او دی بدقسمتی ہے. میرے اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام دے صحابی دیکھنا ادھرا انہاں دا ایمان چیک کرنا. اج اپنا بھی ایمان چیک کر لینا تے انہاں دا بھی ایمان چیک کر لینا. دیکھنا ذرا اسی علی جیسا ایمان پیغمبر تے لے آندا ہے کہ نہیں لے آندا. اللہ اکبر اللہ. میرے پیغمبر علیہ السلام یہ صحابی نا اسلام قبول کرن تو بعد اور ہر وقت دل اندر خیال ہے کہ دو میرا پیغمبر مینوں آواز دے کہ میں اپنی جان پیغمبر دے قدمہ تو نچھاور کرتا. اللہ اکبر اللہ. غزوہ خیبر کا موقع میرے پیغمبر علیہ السلام دے صحابہ کرام کئی دیر ہو گئے جنگ کر رہے مگر جنگ کسی نتیجے تے لگ دی. میرے پیغمبر علیہ السلام صحابہ کرام نا توقت ہو گیا. میرے پیغمبر آواز لگا دے فرمانے صحابہ اپنے اپنے خیمیہ دی اندر آ جائے. سارے صحابہ کرام اپنے اپنے خیمیہ دی اندر آ گئے. میرے پیغمبر علیہ السلام فرمانے نے میرے صحابہ لَأُوتِيَنَّ قَاتِجِ الرَّائَةَ غَدًا رَجُلًا يَفْتَحِ اللَّهُ عَلَى يَدَيْهِ يُحِبُّ اللَّهُ وَيُحِبُّهُ وَرَسُولُهُ. اے میرے صحابہ کرام صبح اسلام دا علم او دے کات اندر میں پکڑاواں گا. او دے کات تے اللہ ایک دے فتح عطا کرے گا. دوسرا اللہ تعالیٰ او بندے دے نال بڑا پیار ہوئے گا. اللہ بھی او دے نال پیار کرتے ہوں گے. اللہ دا رسول بھی او دے نال پیار کرتا ہوئے گا. اللہ اکبر. میرے پیغمبر دے صحابہ کرام فرمانے نے دل اندر خواہشات بڑیاں دیاتا آئیاں نے. وہ کہتے ہیں نا خواہشاتا بادشاہاں دیاں بھی ادھوریاں رہ جاندیاں نے. ضروریاتا غریباں دیاں بھی پوریاں ہو جاندیاں نے. اللہ اکبر. میرے پیغمبر نے اعلان کرن تو بعد اس طرح جناب رات وقت ہر ثقافی ستا نہیں اللہ دی اگے دعا کرتا پیا ہے. اللہ میرے اسلام دی عزت واسطے چن لے. اللہ میرے اسلام دی عزت واسطے چن لے. اج تو کبھی اسلام دی عزت واسطے دعا نہیں کی تیرے کل پہ نماز پڑھنا بڑی دشوار ہے. اسلام دی عزت دی دعا کی کرے گا. اللہ اکبر. میرے پیغمبر فرماتے ہیں اج کر کے صبح کا دن سورج طلوع ہویا ہے. صحابہ کرام اج کھڑے نے. مفسرین فرماتے ہیں سیدنا عمر بار بار میرے پیغمبر کے قریب آتے نے. اج ایڑیاں چک چک کے اپنا بکھاتے نے. اللہ کے نبی جی میں بھی تہاڈا غلام عمر بہادر تہاڈے سامنے کھلوتا مگر اللہ نو انج نہیں سی منظور. اج کر کے میرے پیغمبر علیہ السلام فرماتے ہیں اینا علی بن ابی طالب اینا علی بن ابی طالب. میرے صحابہ علی کتھے علی کیوں نہیں نظر آتا پیا. صحابہ کرام عرض کرتے ہیں سونیا ہوا یستگی عینیہ کی وہ آنکھاں اندر درد ہوندی پئی نا اس کر کے نہیں آ سکے. اللہ کے پیغمبر فرماتے ہیں علی نو بلا کے لے آندا جائے. علی نو بلا کے لے کے آنا. صحابہ کرام کہنے علی نو بلا کے لے آندا. اللہ کے پیغمبر فرماتے ہیں علی تو کیوں نہیں آیا. عرض کرتے ہیں سونیا اکھاں درد ہوندی پئی نا. میرے پیغمبر نے کسے ڈاکٹر
ڈاکٹر دے کول بھیجیا کسے حکیم دے کول وہ میرے پیغمبر تو بڑھ کے کوئی اور بڑا حکیم ہوئے تو میرا پیغمبر بھیجے نا اللہ اکبر اللہ میرے پیغمبر علیہ السلام نے اپنا لواب دہن نکالے سبحان اللہ کیڑا لواب اگر میرے پیغمبر دا لواب شدید دی ایڑی تے لگے تے سپ دا ڈنگ زہر ختم ہو جاتا ہے اے میرے پیغمبر دا لواب سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ دیا اکھاں دے اندر میرے پیغمبر نے اپنا لواب دا گنڈا لیا اور میرے پیغمبر فرماتے ہیں جاؤ علی جا کے خیبر دا قلعہ فتح کرونا اللہ اکبر سیدنا علی فرماتے ہیں کائنات دے لوگ لواب دا ہندی بات سننا ذرا میرے پیغمبر دا صحابی فرمان دے ایویں کہہ دیو اہل حدیث پیغمبر دی شان نہیں بیان کر میرا ایمان پیش ہے میں تے کہنا سیدنا علی المرتضی رضی اللہ تعالی بولو عنہ فرمانے نے کہ میں اس کو بعد 63 سال زندگی اندر میریاں کدی اکھاں اندر درد بولو کدی اکھاں اندر درد اے یار میری محبت نہیں تو اور کیا ہے اللہ اکبر اللہ سیدنا علی المرتضی چلدیاں اسلام دا علم پکڑیے اسلام دا جھنڈا پکڑیے نا اللہ اکبر میرے پیغمبر فرماتے ہیں علی قدم قدم تے اللہ دیا رحمتاں تیرے بولو تیرے نال کون کتنا مقام علی دا اللہ دے پیغمبر دعا کر دے پینے سیدنا علی کر کے چل دیا میدان اندر پہنچے نے اپنا قدم میدان دے اندر رکھیا سبحان اللہ ایتر کافران دیا جناب کی تارہ لگیا نے ایتر سیدنا علی کلے تلوار پکڑیے ایتر قرار دے شیر خدا رضی اللہ تعالیٰ کر کے مقابلہ کرتے ہیں مقابلہ کر دیا مرحب نامی کافر کر کے سیدنا علی کے سامنے کھڑا ہو گیا ہے مفسرین فرماتے ہیں کیڑا کافر 100 بندے کے نال کلا مقابلہ کرنے والا اللہ اکبر سیدنا علی کو مقابلہ کر دیا سیدنا علی نے تلوار ماریے تو ٹکڑے کر کے زمین تے گرا دیتا ہے اور نعرہ بلند کیتے نعرہ تکبیر اللہ اکبر اللہ کا نعرہ بلند کیتے اور پیغمبر علیہ السلام فرماتے ہیں صحابہ خوش ہو جاؤ اللہ تعالی نے علی دے ہاتھ تے غزوہ خیبر دا قلعہ فتح کروا دیتا ہے سبحان اللہ ایتھے ہی بس نہیں میرے پیغمبر فرماتے ہیں آج لگتا سارا میرا ہی زور لگانا ہے سپیکر دا نہیں لگانا کسی میرے پیغمبر علیہ السلام مفسرین فرمانے نے کس طرح ہاتھ دے نال جڑا دروازہ اٹھایا ہے نا وہ بعد اندر 40 بندے بھی دروازے نے اٹھا سکے بولو اٹھا سکے نہیں اٹھا سکے کائنات کے لوگوں اس سیدنا علی رضی اللہ تعالی عنہ دی ایمانی طاقت ہے کتنا مقام میرے پیغمبر علیہ السلام دے اس صحابی کو اللہ تعالی نے عطا فرمایا کیا تیرا میرا ایمان اجدا ہے نہیں تیرا میرا ایمان اجدا کبھی نہیں ہو سکتا کیونکہ میرے پیغمبر علیہ السلام سیدنا علی کو میرے پیغمبر دی زبان تے یقین سی اے نہیں ڈرے کہ اللہ دے نبی جی میں کلا تنہا اور در کفار کی تعداد نہیں عرضے کی تھی سونے تسی حکم دے دیتے اے جان قربان کرن چاہیے میرے پسندے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم کیوں نہ پھر علی دا تذکرہ محبت اندر کرنا لیے ذرا اللہ اکبر اللہ کتا سونا نام علی دا کتا سونا لگتا جی نام علی دا جنو سونا لگتا ہے ذرا سبحان اللہ
کتا سونا لگدا جناب علی دا کتا پیارا لگدا جناب علی دا کتا اچھا لگدا جناب علی دا کتا پیارا لگدا کتا سونا لگدا کتا اچھا لگدا کتا سچا لگدا کتا سچا لگدا کتا اچھا لگدا جناب علی دا کتا سونا لگدا جناب علی دا کیوں بگیاں نو مننا غلام علی دا سبحان اللہ دی بات تذکرہ سننا شیر خدا دا سبحان اللہ کہنی بیمار ہو سارے کتا سونا لگدا جناب علی دا کیوں بگیاں نو مننا غلام علی دا خیبر دا قلعہ جس نے گرایا خیبر دا قلعہ جس نے گرایا حسن و حسین دا بابا کہلایا خیبر دا قلعہ جس نے گرایا حسن و حسین دا بابا کہلایا اگلے جڑے جملے بولنے نے میں کہاں بولنے نے جے تسی ایک دفعہ سبحان اللہ کو اسی آواز دینا اور چرسی کی جانے اور تنگی کی جانے اور چرسی کی جانے اور تنگی کی جانے اور چرسی کی جانے اور تنگی کی جانے مقام علی دا امام نہ دسو کدی چرسی مقام علی دا سمجھ سکدا شرابی کدی سمجھ سکدا اے جڑا اگلا جملہ بولنا ہے نا او دیتے تسی اپنا ایمانی طاقت وکھانی ہے جن سیدنا علی نے اپنی ایمانی طاقت وکھائی ہے دوبارہ پڑھن لگا ہے پتہ لگ جائے کتنی محبت ہے سیدنا علی دلال اور چرسی کی جانے مقام علی دا اور تنگی کی جانے مقام علی دا شرابی کی جانے مقام علی دا بس بغاتی کی جانے مقام علی دا اللہ اکبر اللہ دل خوش کر دیتا ہے اللہ کے پیغمبر سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ ہو کیسا ایمان ہے انت ایمان دیا دعائیاں اللہ دیتا پیا فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا اللہ اکبر اللہ تعالیٰ فرماتے ہیں کائنات لوگوں علی جیسا ایمان ہونا چاہیے کہ غزوہ خیبر کا مقام ہے اور جناب غزوہ احزاب کا تذکرہ سننا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام کے صحابہ کرام نے مشورہ دیتا اللہ کے پیغمبر جی انج کر کے مدینے کے ارد گرد خندق خدا دو کیونکہ دشمنوں کا کوئی پتہ نہیں اللہ کے پیغمبر نے خندق خدا دی دینا انج کر کے خندق خدائی گئی ہے میرے پیغمبر کے صحابہ کرام مدینے اندر تشریف فرما لے میرے پیغمبر کے کول تشریف فرما لے ایک کافر نہ کافر تے پھر کافر ہی اللہ نا ایجی کر کے خندق پار کی دیئے پار کرن کے بعد میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ایجی کر کے للکار دے اے محمد اگر تیری جماعت اندر کوئی جناب نہ ڈالتے بے بات شپائیے انہوں بد نصیبوں کی بتا میرے پیغمبر کے کمانڈر ایسے ایسے نے ایک اشارے پہ جان قربان کرنے والے نے اللہ اکبر ایسے کر کے للکاری آ رہی ہے میرے پیغمبر فرماتے ہیں اٹھنا پیاری علی اٹھنا پیاری علی سیدنا علی اپنی جگہ کو اٹھنے میرے پیغمبر نے اپنی دستار اتاری ہے سیدنا علی جو سر پہ رکھ دیتی ہے اپنی تلوار سیدنا علی تیرا تھندر پکڑا دیتی ہے فرمایا جاؤ علی جا کے مقابلہ کرنا سیدنا علی مرتضی رضی اللہ تعالیٰ انہوں چلدیاں ایجے جناب کافر کے سامنے آگئے آپ کے کھڑے ہو گئے ایدہ نام کیے امر بن عبد بادے دا نام ہے اللہ اکبر ایجے کر کے سیدنا علی مرتضی فرما دے آپ کیوں للکار کا
کہندا ہے علی جڑے زندگی دے کوئی 2-4 دن بچے نا جا کے اپنی زندگی سونے طریقے دے نال گزار اینوں بے وقوف نو کی پتہ ہے ایدا جسم نہیں ایدا دل اللہ تعالی دے نال مضبوط ہے ایدے جسم نو نہیں بلکہ ایدے ایمان نو ویکھنا چاہیے اللہ اکبر اللہ سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ کو فرما دینے میں تیرے نال مقابلہ کرنا آیا مقابلہ کرنا ہی تے ٹھیک ہے نہیں کرنا تے ایتھوں دوڑ میں تے اج بھی کہنا اگر آزاد کشمیر اندر ایک دفعہ مسلمان کلمہ پڑھنے والے ڈاٹ جان دنیا دی کوئی طاقت مسلمان دا مقابلہ بولو مسلمان دا مقابلہ نہیں کر سکتی جن جی یاد اوتوں فرشتیاں دی جماعت اتر دیا سن کیا ہم نہیں ہیں اتر سکتیاں نے تیرے ایمان دی کمزوری ہے اللہ اکبر اللہ سیدنا علی فرما دے گل لیجے اگر تو مقابلہ کرن آئی کی آئے تو سب کو پہلا میں تنوں اپنے پیغمبر دی تعلیم دے مطابق اسلام دی دعوت دینا تسی بھی اسلام دی دعوت دیا کرو لوگ اللہ اکبر اللہ آج تے ہوندہ ہے کوئی نماز دی دعوت دے دیتے اسی غصہ کر او بھائی تو نماز دی دعوت دے دے کیوں دے دا میں نو پتہ نہیں میں پڑھ لگا پہ مگر سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ کو نے اسلام دی دعوت دی ہے عمر بن عبداللہ اگر تو اسلام قبول کرنے کلمہ پڑھنے لڑائیاں جھگڑے ختم ہو جائیں گے سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ کو ایک کہندے علی اگر میں اسلام قبول کرنا دوں گا کبھی میں خندق پار نہ کردا کبھی للکار نہ میں دیندہ کبھی دوال للکار دانا سیدنا علی فرما دینے دوسری میری بات میرے مقابلے اندر واپس چلا جا عمر بن عبداللہ کی کہندے اگر میں تیرے مقابلے اندر واپس چلا گیا میں نے مدینے دیا اور جناب انج کر کے تانے دے دیا مکے دیا اور تانے دے دیا سارے علاقے دیا اور تانے دے دیا اتنا بڑا بہادر تشدہ آدمی کر کے نکے جے بچے کو لٹار کیا گیا اللہ اکبر سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ اندر فرما دینے اگر تم میرے مقابلے اندر واپس نہیں جا رہا عمر بن عبداللہ کہتے تو میرے مقابلے اندر واپس چلا جا سیدنا علی فرما دینے جب مکہ تے مدینے دیا تانے تانیاں دا ڈارے میں تو اللہ دی جنتیاں پورا تے تانیاں دا ڈارے اللہ اکبر میں بھی واپس نہیں جانا چاہتا تیسری بار وار کرنا میرے پیغمبر نے سانوے نہیں سکھایا دم وار کرنا تو اینی کر کے سیدنا علی دوار کی تاگی آئے سیدنا علی نے وار ایمانی قوت بنا ڈکے ہے مفسرین فرمانے 1000 بندیاں کا کلہ مقابلہ کرنوالا عمر بن عبداللہ اللہ اکبر تلوار پکڑی ہے اینی کر کے وار نو ڈک دینے ڈکن کے وار عمر بن عبداللہ جناب اینی کر کے وار کر دینے وار کرن پہ بعد اینی کر کے چیر کے زمین پہ دیکھ دیتے ہیں اللہ اکبر کائنات کے لوگوں سیدنا علی المرتضی کون نے غزوہ خیبر تی اللہ نے فتح عطا کی تھی غزوہ احزاب تی اللہ نے فتح عطا کی تھی اینی کر
مگر سانو تے اج کامیابی چاہیے نے سانو تے صرف چاہیے نا شکری اسی اپنی زبان تو کدی اللہ دا شکر بولو کدی کیوں منو پتہ ہے تسی ڈر ڈر کے بول دیو اس وجہ تو کیونکہ تہاڈی زبان تے کدی شکر نہیں آیا اگر شکر آیا